صاحب سیکرٹری پنجاب پبلک سروس کمیشن جو اپنے خیالات کا اظہار فرماتے ہیں. اسی دوران جناب مار اسد طاہر جپا صاحب ترجمان ہیں FBR کے، وہ تشریف لائے. ہم انہیں دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں. اور میں کارروائی کو آگے بڑھاتے ہوئے مار الطاف حسین پروانہ صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ اسٹیج پر تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں. بسم اللہ الرحمن الرحیم. حضرت مولانا محمد ذاکر صاحب دی عظمت دا اعتراف کردے ہویا میں دو شیراں دی حاضری ہے میرے شعر ہے جی کہ ہکو مالی ہا میرے وطنہ تے اس نور دے رخ دی جڑ دا. ہکو مالی ہا میرے وطنہ تے اس نور دے رخ دی جڑ دا. الطاف اس چانن انجاں دا جویں ریلا ہاڑ دے ہڑ دا. میرے دیس تے ذاکر جمنا ہا اے بھی بختہ ویر دے گڑ دا. میرے دیس تے ذاکر جمنا ہا اے بھی بختہ ویر دے گڑ دا. او دے آیاں بدل نصیب گیا میری کملی جوان پڑھ دا. ہکو مالی ہا میرے وطنہ تے اس نور دے رخ دی جڑ دا. الطاف اس چانن انجاں دا جویں ریلا ہاڑ دے ہڑ دا. میرے دیس تے ذاکر جمنا ہا اے بھی بختہ ویر دے گڑ دا. او دے آیاں بدل نصیب گیا میری کملی جوان پڑھ دا. مہربانی. شعر ہے جی الطاف کسے بھی ان پڑھ نوں جداں حاصل علم دا نور ہوندا ہے. الطاف کسے بھی ان پڑھ نوں جداں حاصل علم دا نور ہوندا ہے. سر سید میرے ہاں دیساں دا سارا جان تیرا مشکور ہوندا ہے. سر سید میرے ہاں دیساں دا سارا جان تیرا مشکور ہوندا ہے. بندے منگدن خیر مہانے دی کوئی پار جدنوی پور ہوندا ہے. ہلے گل جے سمریاں نسلاں دی تیرا ذاکر ذکر ضرور ہوندا. تیرا ذکر ذاکر ضرور ہوندا. بہت خوب جی، بہت خوب.